مجلس دی قبولیت واسطے صلوات سارے صحبان اللہم صلی اللہ بانیان دے وسط رزق دی خاطر بھی صلوات سارے صحبان اللہم صلی اللہ اپنے اپنے مرحومین اور بانیان دے مرحومین دی بلندی درجات دی خاطر باواز بلند صلوات اللہ امام زمن علیہ السلام دی جل تشریف آوری واسطے سارے صلوات دعا برائے ظہور حجت خدا بسم اللہ الرحمن الرحیم اللہم کل ولیک الحجت ابن الحسن علیہ السلام صلواتک علیہ وعلا ابائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ ولیم و حافظم و قائدم و ناصرم و دلیلم و عینن حتی تسکنہو ارزقتون و تمتعہو فیہ طویلا یا رب محمد و آل محمد و عجل فرج آل محمد ناود علین مظہر العجائب والغرائب تجدون لک فی النوائب کل ہم مغمن سیم جلی بے علی ادرکنی مالک اللہ کلیل عبادت قبول فرما اپنی عزت و جلال دے صدقے بانیان دی توفیقات اضافہ فرما یہ ماتمی جتنے ٹر آئے مالک انہاں دا قدم قدم عبادت شمار فرما جیڑا ہاتھ حسین علیہ السلام دے ماتم واسطے اٹھدا ہے کسے دا محتاج نہ ہوئے بیمارانو مالک شفا یاب فرما اج دی رات دا صدقہ مالک بے اولادانو ماتمی فرزند عطا فرما بے روزگارانو سونے روزگار عطا فرما بیرون ملک بچیانو کامیابی و کامرانی عطا فرما مالک نازک دورے ہر موتمی ازادارنو امام زمن علیہ السلام دے دسترخان اچھوں وسیع رزق عطا فرما مالک ایسا رزق دے جدے پاک بطول دے پتران دا حصہ ہوئے قائم آل محمد سرکار دا جلدی ظہور فرما سانو ساریانو قدم بوسی دی توفیق عطا فرما دعاواں دی قبولیت واسطے سارے صلوات پڑھو جی مجمع بہت زیادہ ہے تے آواز تھوڑی آئی ہے تکلیف کرو اول تو آخر تک درود سارے پڑھو جی تھوڑا ایتھو تھوڑا اگے ہوئے تھوڑا اگے ہوئے تھوڑا جی اگے ہوئے تسی بھی اگے ہوئے تھوڑے حرکت چو جلدی ٹائم اتنا نہیں تھوڑے اگے ہوئے سارے ہوئے ممبر دے نیڑے آؤ تھوڑے انہیں سارے توڑ تائیں سارے حرکت چو جلدی ہوئے جی مہربانی پیچھے جے ماتمیاں ہونا ہے پھر وہ ٹپ کے بندہ آگے نہ ہو مہربانی کرے درود پڑھ دے گیا ہو جی درود پڑھ دے اللہم صلی اللہ محمد و آل محمد آجو سارے آجو مہربانی اللہ استان دے وے ماتمیاں نو آباد رہو جلدی ذرا جلدی جی جی صلوات پڑھ دے ہو جی صلوات سارے صحبان اللہم بہت شکریہ ماتمیاں نو اللہ آباد رکھے پتر رسول دا ماتمیاں نو کسے دا محتاج نہ کرے سارے نال اوکھی ڈیوٹی ماتمی دی ہوندی ہے ساڑی ذاکران دی بھی سوکھی مولویاں دی بھی بانیاں دی بھی سوکھی ہوندی ماتمی دی جو ڈیوٹی ہے ماتمی کر سکتا ہے دوجہ کوئی نہیں کر سکتا یہ ہمیں کسے آکھنا ہے ماتمی دی جگہ تے میں بھی کر لینا ملنگ دی اور ماتمی دی مشکل ڈیوٹی ہے ہر دروازے تے ملنگ ہی آکھ سکتا ہے لبید دے دشمن تے لعنت ماتمی اور ملنگ تو بغیر کوئی نہیں آکھ سکتا تو جڑی ماتمی ڈیوٹی کر دے وہ پھر ماتمی کر سکتا ہے نعرہ تکبیر ماشاءاللہ کافی ہو جی عبادت کرو سارے بولو نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری کثیر تعداد جنہاں نو یقین علی حق دا امام ہے ایک ویری سارے بولو حیدری حسینیت یزیدیت سرکار امیر قاسم دے قاتل تے لعنت حسین علیہ السلام دے قاتلان تے لعنت صلوات سارے صحبان باواز بلند پڑھو جی اللہم
صلی علی محمد و آل محمد۔ اجازت ہے جی میں ذکر دی ابتدا کرا، میں دو جملے فضیلت دے آکھنے تاکہ مجلس مکمل ہو جائے۔ جڑا بادشاہ دا فرمان ہے اس فرمان دی روشنی دو سطرہ میں پڑھنی ہے۔ اجازت ہے جی سارے دی؟ میں عرض کر لما، پچھلے ہاتھ بلند کر کے دسو کر لئیے جی، مہربانی اللہ استان دے وچ۔ میرے مالک علی زین العابدین علیہ السلام، اللہم صلی علی محمد و آل محمد۔ بڑی جلدی بادشاہ دا ایک نوکر ہے اور آل محمد دے جڑے صحیح منتدار ہوئے وہ منفرد ہی ہوئے، وہ انوکھے ہوئے، وہ منفرد وکھرے ہوئے۔ میرے مالک دا ایک نوکر ہے شیعہ قوم چ، اس دا بڑا نام مشہور ہے، اس دا نام ہے زوری۔ سارے جان دیں، نکے بڑے سارے جان دیں، زوری دے نام تو سارے مشہور واقف نے۔ یہ زوری شام دے نال ایک بستی لکھی نے بالا بک جتھوں دا رہن والا ہے۔ یہ لکھیا نہیں کہ غریب آدمی سی، دیہڑی کردا ہے، مزدوری کردا ہے، بچیاں دے پیٹ پالدا ہے، اور مزدوری کر کے غریب ہون دے باوجود ہر سال امام زین العابدین دی خدمت واسطے آوندا ہے، ہر سال آوندا ہے، اور پھر خالی نہیں آوندا، سونے سونے تحفے بنا کے نا امام علیہ السلام واسطے لے آوندا ہے۔ تے جس لئے بناندا ہے نا تحفے، میں بہت جلدی سطر آکھن لگا۔ پہلی سطر ملنگاں تے علی علیاں واسطے، اول تو آخر تک ایک بندہ سمجھ کے بولے میں مطمئن ہاں۔ جدوں بھی آئے تحفے بنا کے لے، پھر جس لئے تحفے بناندا ہے نا پھر اپنے آپ نو آدھا زہری تو غریب ہے، حسین دا پتر غریب نہیں۔ یہ پھر خوبصورت تحفے بنا کے امام علیہ السلام دی خدمت ہے۔ بیوی یہ دی منتدار نہیں سی، یہ اکثر ہوندہ ہے مرد مندہ ہوئے بیوی نہیں مندی، یہ دی بیوی نہیں سی منتدار، وہ ادنا لڑدی جھگڑ دی ہے۔ ویسی غریب بندے ہاں تے جو کچھ ہوندہ ہے تو بچیاں دا پیٹ کٹ کے امام کو لے جانا ہے، تے ہر سال تو جانا ہے۔ اشارہ سمجھن والے ماتمی بیٹھے جی، ہر سال جانا ہے، جو کچھ ہوندہ ہے لے جانا ہے، ہر سال جو جانا ہے تو جانا ہے لے کے، تینوں کدی امام تینوں بھی کوئی شاید دیتی ہے؟ زوری مسکراوے آ تے بیوی نو آکھیا اچھیاں گلہ نہ کریا کر، مدینے والے سید ایتھوں سن لیں دین، مدینے والے سید ایتھوں سن۔ ایک سال آیا ہے تے 9 دن امام علیہ السلام دے دسترخوان تے رہے۔ 9ویں دن پہلے نہیں فرمایا، 9ویں دن امام علیہ السلام فرمایا زوری جی مالک، فرمایا میں ہاتھ کھانے تو فارغ ہو چکا ہوں، میرے ہاتھ دھوانا ہے۔ مرشد پنجی نوکر بیٹھے ہون نا، کسے دے پنجی مرید بیٹھے ہون تے پیر کسے دے ایک دا انتخاب کرے تے دا مطلب ہے وہ بخت آڑا ہوندہ ہے۔ زوری نو فرمایا نے میرے ہاتھ دھوانا ہے، توجہ فرماؤ گے جی میرے پاس ہے۔ ہاتھ بند کیا دے جی اس تو بڑے نصیب میرے، حسین دے پتر دے ہاتھ میں دھواں۔ فوراً آفتابہ پانی دا کوزہ چاہیا سو، تشت چاہیا سو، اینج تھلے تشت کیتا ہے، اتے امام علیہ السلام ہاتھ کیتے توڑ تائیں سارا مجمع توجہ چے، ستر میں اکھاں علی علیہ دے ہاں ٹھر جان، تھلے تشت اتے امام ہاتھ کیتا ہے، ایتھے اس پانی پایا ہے، پانی ہتھاں تو ہو کے آیا تشت اچ۔ زوری آدھا میں غور نال ڈٹھا ہے، وہ پانی نہیں رہا، ہیرے تے جوارات بن گیا۔ تیرا ہاتھ سلامت ہو، تیرا ہاتھ سلامت۔ اے ہیرے تے جوارات بن دے وے کہ پھر زوری اپنے آپ نو آکھیا آج گل کوئی اور ہے، وہ پہلی گل نہیں۔ ہاتھ دھو کے امام فارغ ہوئے فرمایا زوری چال ہے، ہاتھ بند کیا دے مولا میں منگے نہیں، جنہاں نو پہلی گل یاد ہے، مولا میں منگے نہیں۔ سرکار فرمایا میں امام ہاں تو تے نہیں منگے، جیڑی گھر چھڈ آئے ہیں وہ تے روز منگ دیئے۔ مہربانی ہاتھ بلند کرو، حیدری، جیڑی گھر چھڈ آئے ہیں وہ تے روز منگ دیئے۔ یہ سارے اس کٹھے کر کے نا ہاں نہ لائے تے اپنے آپ نو آدھے جیڑے 9ویں دن دیتے نے دا مطلب اجازت ہو گئی، لیکن پھر بھی اجازت لائے۔ امام دے قدمہ تے اترا کیا دے بادشاہ تے پھر میں نے اجازت تے میں کر جاواں؟ آپ فرمایا جاؤ اپنے کار آباد رہو۔ دوڑے ہے بہت جلدی سفر جڑا 20 دنوں کرنا 10 دنوں کیتا 5 کیتا، دوڑ دا کر آیا ہے، ایتھوں دروازے داخل ہویا پوٹلی اسی طرح ہاں نال
ਇੱਥੋਂ ਦਰਵਾਜ਼ੇ 'ਚ ਦਾਖਲ ਹੋਇਆ, ਉਹ ਉੱਥੇ ਸੇਨ 'ਚ ਬੀਵੀ ਬੈਠੀ। ਬੀਵੀ ਇਹਨੂੰ ਡਿੱਠਾ ਵੜਦਿਆਂ ਇਸ ਮਹਿਸੂਸ ਕੀਤਾ बीवी मैनू वेख लिया। बीवी अजे बोली नहीं है, पहले बोलिया। इत्थे हथ रख के मातमिया आसमान दे पासे वेख के मुस्करा के आदा वाह पुत्र हुसैन दा वसे शाला गरीबां दी भुख कट दी है। इबादत है जी, सारे करो, सारे बोलो हैदरी गरीबां दी भुख। उस आख्या उरा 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 गल सुन, हर वेले इमाम दियां तारीफां ते हर वेले नारे, आप बहुत थका होया है, पानी पी खाना खाओ। साख्या ना भूखे ना तेरे थकेड़े मदीने वाले ला दिते ते बाणा नहीं, तू उठे ना चलिए बाजार। उस आख्या तेरा दिमाग ठीक है, गरीब आदमी हाँ, बाजार साडा कम की जेड़ी गल आखी उस मातमियां दे हाँ ठर जान। उस आख्या साडा की कम? उस आख्या उठ चल बाजार, रोज़ करनी है तू मेरे इमाम दे गिले, चल मेरे नाल। अज मैं तेनू साबित कर दियां दा जेड़ा अली ज़ैनुल आबिदीन दा मंतादार होवे गरीब नहीं होंदा। सारे बोलो। ये बीवी नू नाल लैके बाजार आया, जिहड़ी सब तू महंगी मार्केट जवारियां वाली, यानी समझो सुनियारे वाली मार्केट च है। एक सुनियारे दुकान ही दाखिल होए, वो पोटली बाबा जी इस तरह हाँ नाल इत्थे दोवे हाथ दाखिल होए। उत्थे जवारी बैठे, इस सलाम किया, उस बह के जवाब दिता, उठिया नहीं, इस्तकबाल नहीं किया। बरीक जी सतर मैं आखा, हर बंदा जीरक ते आज़ादार समझण वाले, अली दे नौकरां तो चोखा सियाणा बंदा होंदा ही कोई नहीं। वो गल ही कोई नहीं जिहड़ी अली दे नौकरां नहीं पता। सतर आखा अव्वल तो आखिर तक अली अली हो जाए। इत्थे हथ रख के जिसले वो सलाम का जवाब दिता ना बह के, ते जोरी इंज करके कपड़ा हटा के एक हीरा कढ़ के सामने किया है। उस आख्या जी मैं इनू वेचण आया, जेड़ा उहदे सलाम ते नहीं उठिया उस हीरा वेख के कुर्सी छड्डी। उस इंज वेख के ना उस आख्या तेरी नज़र च मैं अमीर हाँ, सारे शहर च चोखा अमीर हाँ, एडा अमीर भी नहीं, एदी कीमत मैं दे लवां। उस आख्या जी वेचना मैं भी जरूरी। उस आख्या जी वेचनी इत्थे कलो। उन्होंने खड़ा करके जवारी बाहर निकले। मार्केट जितनियां दुकानां सारियां नूं उस आख्या जितनी जितनी दौलत तुहाडे कोल है सारी मैनू उधारी दिओ। उधारी लिया के जोरी दे सामने ढेर चलाया। उस आख्या कीमत नहीं, एदी कीमत नहीं। दौलत कबूल करे तो हीरा दे, मंतादार अली ज़ैनुल आबिदीन दा होवे तो चुप कर जाए, हो ही नहीं सकता। सारी दौलत हाथ नाल ला के जोरी कंड कीती, इस पिछों सद मारिया खलोवी रुकी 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 गल सुनी। इस आख्या की बनया? उस आख्या जान तो पहले इतना दस जा जेड़ा हीरा दे चले इस दुनिया दा नहीं। इस दुनिया का नहीं। उस आख्या ये तो मैं दसना, ये भी इस दुनिया का नहीं, जिन्ना मैनू दिता है वो भी इस दुनिया के नहीं। दौलत लैके घर आया मुकामा, बीवी डिठी दौलत 2-3 दिन दे बाद उस जोरी नू आख्या भाई तू जाना रोज़ाना, तो मैं मन गई हाँ भाई तेरा इमाम बड़ा करीम है, ए घर बैठिया मेरी सुन के गुरबत कट दी ने, तू अगे हर साल जाना है, हुण दौलत आ गई है, सवेरे कर तैयारी दोवे चली। उस आख्या तेनू बन की गया? उस आख्या मैं वेखना है तेरे पीर सोहने केडे, तेरे पीर लजपाल कितने। ये बीवी नू नाल लैके फिर सफ़र किया। शहर के बाहरों एक दरखत थले बीवी आख्या मैं थक पई हाँ सही कर ला। उस आखे कर ले। बैठी तो बैठी जा तो बीवी मर गई। साढ़े जिहा कोई दुनियादार कमज़ोर अकीदे का बंदा होंदा तो आदा पहले मर गई है तो गुस्लो कफन करा फिर इमाम को जावा, वो जोर ही आई अपने आप नूं मादा मर गई है तो होर लभ जाए दी तोड़ अपड़ के इमाम दे सलाम तो ना रह जाई। ये मरी बीवी छड़ के इमाम अलैहिस्सलाम की खिदमत। दूरों सरकार वेख्या, फरमाया जोरी आ गया है जी, मालिक आ गया। फरमाया तो संगी कि दई? उस आख्या मौला मर गई है। फरमाया मोई कोई नहीं, तेरे इंतजार च बैठी। ये फिर वापस दौड़िया, दौड़ के आया, बाबा जी वेखे तो बीवी ठीक ठाक बैठी। जोरी तू कित्थे गया मैनू कलियां छड़ के? उस आख्या तू तो मरना ही गई। उस आख्या मरी अगे आई, जिंदगी हुण लभी है। आ तेरी समझ तो सदके हथ बुलंद हो गए मातमियां दे, मेहरबानी पिछलियां दी मेहरबानी, हुण जिंदगी लभी। किवें लभी? उस आख्या गल्लां बाद, पहले चल जल्दी मैनू इमाम को लै चल। ये दोवें दौड़ के इमाम अलैहिस्सलाम को अगे दोवें प्यो पुत्र बैठे ने।
انج بیٹھے جی میں مولا علی باندیاں نال رسول خدا باندیاں، انج سمجھو جی میں مولا حسین باندیاں نال مولا عباس باندیاں، اس انداز ہی دووے آئے سرکار دے سامنے زوری نے سجدہ سلام کر کے نا جی میں با ادب مرید اپنے پیر دے سامنے کھلوندا ہے اس انداز کھلوتا ہے، بیوی آئی دوہاں دا سجدہ سلام کر کے زوری دے نال کھلو، بریک جی ستر آزادار سمجھن گے، انج کر کے زوری نے پاس سے بیوی نے گردن موڑی، اس آکھیا سچی دسی جڑے وڈی کرسی تے بیٹھے اے تے علی زین العابدین ہیں، ایک سلوات سارے پڑھیا جی، توجہ ہے جی سارے صاحبان دی، پچھلے صاحبان آواز پہنچ رہی ہے سارے تک، ایک بار پچھو ہاتھ بلند کر کے حیدری، اس آکھیا سچی دسی اے جڑے وڈی کرسی تے بیٹھے اے تے علی زین العابدین ہیں، لکامی نہ نکی کرسی تے محمد باقر تے نہیں، اس آکھیا تے گل ٹھیک ہے میرے پیران دی تعریف ہے لیکن تینوں دسیا کہیں باقر دا تعارف تینوں کہیں کرایا ہے، اس آکھیا سچی گل ہے جس لئے میں مریاں نا تے میرا روح لے کے ملک الموت 7ویں آسمان تے گیا تو تھے محمد باقر کھلوتے آئیں اور آندے ملک الموت نو فرمایا نے تینوں پتہ ہے میرے بابے دی ظاہر ہے جلدی کر اس دا روح واپس کر، میں محمد باقر اس دی 40 سال زندگی اور ودا دیتی، اے مہربانی سارے بولو جی عبادت کریا حیدری مہربانی زندگی ہوں، ایک قبلہ پھر 11 دن مہمان رہے امام زین العابدین علیہ السلام دے دسترخوان، جس لئے پہلی ویری زوری آیا اور 9 دن رہا، جس لئے دوبارہ آئے پھر 11 دن رہے، 11 دن اس خدمت کیتی اندر پاک علی دیاں دی نوکریاں دیتیاں خدمتاں کیتیاں، بار زوری نے خدمت کیتی پاک سجاد بادشاہ محمد باقر دی، 11ویں دن دے بعد نا زوری دی بیوی باہر نکلی تو زوری نے دروازے تے اس بلایا تو اس آکھیا بھئی زوری 11 دن گزر گئے سجدہ سلام ہو گیا دعا بھی لے لی نوکری بھی دے لی ہونے جی کر سخیاں تو لائے اجازت تو چلیے وطن، اس آکھیا تو جا کر سیدزادیاں دا سجدہ سلام کر دعا لے تے باہر نکل تے پھر چلنے امام کو دعا لے لینے، اے اندر گئی علی دیاں تو دعا لئی اس دی امید تو ود کے مرشدزادیاں لاجپالی فرمائی، یعنی جو کچھ سوچ کے آئی سی بابا جی یہ اس تو ود کے مرشدزادی لاجپالی فرمائی، سارا کچھ لے کے نکلی نا زوری تے دووے امام سجاد دے دربار دے پاس اٹھو دے آؤں دیں تے زوری دی بیوی دے پاس وے کیا دی زوری سچی گالے میں نے ایتھے آ کے پتہ لگ گیا تیرے پیر لاجپال بڑھیں تیرے پیر کریم بڑھیں، اس آکھیا کیویں، اس آکھیا میں ساری زندگی تیرے پیران دے گلے کیتے میں جدو دی آئیاں میں نے ایک دن محسوس بھی نہیں کرایا، میں نے انجی سمجھے انجی میں ساڑی تھی ایڈے لاجپال ایڈے کریم ٹر دیو امام علیہ السلام کو لائے بہت سونا تسا سنے ہیں آزاداراں و ماتمیاں اللہ توڑیاں تیاں پیڑاں دے پردے سلامت رکھے 70 میں آکھاں لگا امام علیہ السلام کو لائے میں بابا جی فضائل پڑھ دا رہا بندے روندے رہے یہ معرفت دی ہنج ہوندی ہے مالک توڑی قبول کرے، امام علیہ السلام دے کو لائے امام فرمایا زوری خیر ہے ہاتھ بند کیا دا میرے بادشاہ نوکری ہو گئی تے کرو بھی اجازت ہو گئی تے جے توڑا امر ہوئے تے اسی ان وطن جانا چاہنے ہیں، میں صدقے جاؤں وطن دا نام آیا تے امام دی ہنج تر رہی، امام رو پہ ہاتھ بند کیا دے مالک چنگے نوکر سرداران دا رومن برداشت نہیں کر دے، میں رومن دی گل ہی نہیں کیتی رونے کیوں ہو توڑ تائیں جڑے آزادار ہو، سرکار فرمایا زوری تو وطن دا نا چاہیا نہ مینوں کسے غریب دا وس دا وطن یاد آئے، میں صدقے جاؤں ہاتھ بند کیا دے مالک تسی جان دے ہو میں پتر دی شادی کرنی، یہ بھی یادی ہے میرا بھی دل ہے میرے پتر دی شادی دی تاریخ بھی رکھو تے آپ بھی مہربانی کرو میرے گھر آؤ میں محلے والے انہوں دساں آؤ ویکھو میرے پیر کیڈے خوبصورت وطن دے نا تے امام تھوڑا رونن غیوراں ہو شادی دے نا تے امام چوکھا رونن، مولا ہون کیوں رونے ہو؟ امام فرمایا زوری سچی گل ہے جدوں دے کربلاچ میرے قاسم دے سیرے ٹوٹے نا آئے تیری ہائے قبول میں شادیاں تے جانا چھڑ دیتا ہے، البتہ تینوں مایوس ہی نہیں کروں گا، میں آواں گا ایک شرط تے آواں، مولا کیسی شرط؟
فرمایا جی اگر پتر دی شادی نال میرے بابے دی مجلس کرام ہے نا، آکھاں جی 70 مجلس دا نام آیا نا تے پردے چو علی دیاں دے وین بلند ہو گئے۔ فرمایا سجاد اس نو آکھ اگر پردے دا انتظام کرے تے میں علی دی دھی بھی آواں دی، میں صدقے جاواں۔ بی بی آدھی میں تے سکھ دی پئیاں، کوئی میرے ویر دا ذکر کرے تے میں رواں، میں تے سکیاں دیاں لاشاں تو انج ٹریاں جی میں لگ دے ہی کچھ نہ، میں نو تے رومن ہی نہیں دیتا، سکے بھرا دی لاش چھڑ کے کوئی بھین نہیں ٹر دی، سجاد میری حسرت رہ گئی، رومن میں نو نہیں دیتا۔ اللہ توڑی ہائے قبول کرے، نسلہ توڑیاں آباد ہون۔ پہلی 70 میں آکھن لگا مہندی برآمد ہونی ہے حسن علیہ السلام دے امیر پتر دی، نفیس مزاج شہزادے دی۔ ہائے میں صدقے جاواں مکانیاں ہو کیڈی اوکھی گل ہے، اجے اکبر نو روندیاں پیاں تے قاسم تیاری کر لئی، میں صدقے جاواں۔ اللہ توڑیاں نسلاں اور تسی جان دیو جڑا یتیم ہوئے تے ماں دا ہک ہوئے، وہ ماں پھر یتیم دے لاڈ کر دی، بڑے لاڈ کر دی۔ باویراں بھی دسیا ہے حسن علیہ السلام دا یتیم قاسم باویں 13 سالاں دا ہی نا، ماں ہتھاں نال کھانا کھواندی اس، ایڈا امیر مزاج ہے۔ سارا مضمون شاید نہ پڑھ سکاں، میں 17 جڑیاں عرض کرنا چاہنا۔ شب عاشور دی رات جڑی ہے، جڑی کل پرسوں آ رہی، یعنی اج 7 دی رات ہے، مکانیاں وہ صرف 3 دن دا مہمان ہے زینب دا ویر، صرف 3 دن۔ یہ شب عاشور والی رات یہ وہ رات ہے جس رات نو علی دیاں دھیاں ستیاں نہیں، جا کے گزاری۔ کوئی ستا ہوئے تو ستا ہوئے، حسین دی 4 سالاں دی دھی نہیں ستی، میں صدقے جاؤں۔ یہ شب عاشور والی رات خیمے 3 شبیاں کھلوتیاں۔ پہلی شبی حضرت علی علیہ السلام دی نشانی، حسین علیہ السلام دی فوج دا جرنیل، سکینہ دا مشکی، علی دی دھی دے پردیاں دا محافظ سرکار عباس۔ دوسری شبی محمد مصطفیٰ دی نشانی، حسین دی کمر دا زور، اکھاں دا نور، سرکار علی اکبر۔ تے مکانیاں تریجی شبی 13 سال رنڈیپے دی محنت سین فروا دی، 13 سال رنڈیپے دی محنت، حسین دے 2 ویڑیاں دی رونق، سرکار امیر قاسم۔ سرکار عباس فرمایا اکبر کل موت دا بازار گرم ہونا تے سب تو پہلے جانا ہے میں، تو ویکھی میں نہ تو پوچھاں گا ضرور میرے جیندیاں میریاں مرشدزادیاں دا پانی بند کیویں کیتا ہے؟ اکبر آدھا نہیں چاچا سب تو پہلے میں جانا، تساں ساڈی فوج دے جرنیل ہو، تواڈے جان نال میرے بابے دی کمر دا زور ٹوٹ ویسی، پہلے میں۔ فرمایا نہیں تیرے جان نال میرے مولا دیاں اکھاں دا نور گم ہونا ہے، جنہ دی توجہ ہے ہائے نکل جائے گی۔ مکانیوں جس لئے اسرار تکرار ودیا ہے نا تے کول کھلوتے ہیں یتیم قاسم۔ فرمایا چاچا عباس ویر علی اکبر کل نہ تسی جاؤ نہ اکبر جائے۔ فرمایا کون جائے؟ رو کے آدھیں سب تو پہلے میں ویسا۔ فرمایا کیوں؟ رو کے آدھیں تواڈے جان نال بابے دی کمر دا زور ٹوٹ دے، اکبر دے جان نال چاچے دی آنکھاں دا نور مک دے۔ فرمایا میں جو بیوہ ماں دا پتر ہاں، اے میں صدقہ میری لاش تے کسے دی مرضی ہووے رووے نہیں تے نہ رووے، تواڈیاں نسلاں آباد ہو، سونی نوکری ہو، میں صدقے جاؤں، ماتم قبول ہو۔ سرکار قاسم ٹردے ہوئے گھر آئے، ماں بیک کے فرمایا ہے قاسم پھر جیندہ آ گئے؟ اماں کی کراں باہر جانا چاچا اجازت نہیں دیں دے، اندر آماں تسی بان نہیں دیں دے۔ فرمایا گیا ہیں حسین کو، اماں 3 دفعہ گیا۔ بی بی آدھی کیا دینی حسین؟ اماں جس لئے میں جانا نا چاچا میرے نال بول دینی روندے روندے کنڈ کر جاندے۔ بی بی آدھی سچ آکھی آ میں تیرے نال جاواں۔ ادب شناس دی دھرتی ہے، ادب سنن والے لوگ بیٹھے ہو، ادب دی ایک میں 70 آکھاں تیری ہائے نکل جائے، میری سین پتر دا ہاتھ ناپ کے نا تے ٹریے۔ قاسم ڈٹھے ماں دے قدمہ تو
ویک کے کھلو گئے تے رو کے آدھے نما زمین گرم ہے نالین پال ہے قاسم دی پیشانی چوم کے آدھی تینوں نہیں پتا کعبے جانا ہوئے نالین لہا کے جائی دے میں رسول دے پتر نو کعبہ سمجھ دیاں جس لے آئین نا تے میرے سردار ڈٹھا ہے تے صد ماریے عباس جی مالک فرمایا کرسی لیا میری ماں آ گئی مولا میں بان نہیں آئی میں تے منگن آئی ہیں فرمایا منگو رو کے آدھی کوئی منگ دیاں میرے پتر نو موت دی اجازت دے فرمایا اس سے بعد منگیے تے موت میرا تے دلہ قاسم بچیا میں جس لے وینا میں نو حسن یاد آندا میں نو انج لگدا ہے میرے موڑے نال حسن کھلوتے تیری نسل آباد ہوئے پیو ماں نصیب ہوں فرمایا جی میں تواڈی مرضی ہاتھ بند کیا دی جی میں تیاری دی اجازت دیتی ہے نا میں ایک اجازت اور فرماؤ میں اپنا بنرا آپ تیار کراں بنرے تیار ہوندے تو ڈٹھے ہو سن مکانیاں میری سین پتر نو لایا کے خیمے آئی بلا تشبیہ میری سین بنرا بنایا بنرا بنا کے کوئی چیز ہاتھ تے رکھ کے میری سین خیمے ٹرنا شروع کیتا ہے قاسم آدھے نمہ کے گول دے ہو رو کے آدھیے مہندی تے لب پئیے پانی کوئی نہیں پانی ہوئے آ میں تیری مہندی تیار کراں پتر نو تیار کر کے فضا نو صد ماریا ہے اماں جی سین بی بی آدھیے چوٹ مستور نو آکھ جس حسن دا گھر اجڑ نہ ویکھنا ہے میرے گھر آؤ ساریاں مستوراں جو خیمے داخل ہوئیں قاسم دا ہاتھ نپ کے بی بی زینب دے قدمہ تے ہاتھ رکھ کے آدھیے غور نال ویک کے ہک ویری دس میرے قاسم نو سیرے سونے لگ دین بی بی آدھیے لگے تے بہت سونے نہیں شاللہ بد نظرہ تو محفوظ رہے میں صدقے جاؤں وین دے قریب ہاں جی میں صدقے ہوں قاسم تیار ہوئے اے او شہید ہے جس دے پیر رکاباں تک نہ پہنچ دے اس نو خود حسین چاہ کے زینے چ بہایا ہے قاسم سردار ٹرین چھیکڑی کنات دے اندروں وہ جڑے ذاکر پڑھ دیں کہ 7 کناتاں در حقیقت ذاکر تو انہوں دسنا چاہتے ہیں جدو علی دی دھی وسدی آئی 7 پردیاں چ محفوظ آئی 7ویں کنات دے اندروں قاسم دا گھوڑا رکیا ہے حسین فرمایا کیوں قاسم لے آئیں تے رنیں رو کے آدھیں چاچا راتی تو ساں دسیا نہیں جو تھاڑے بعد سجاد شام جانا ہے تے کلیاں نہیں جانا میریاں ماواں بھی نال جانا ہے میریاں پھوپھیاں بھی جانا ہے ساریاں نو ملیاں میں سجاد نو ملنا چاہنا فرمایا مل ٹر دیو سجاد دے خیمے پیران دیاں تلیاں جو چمیاں نا تے قاسم سجاد نو وے کے اٹھیں سجاد دی آواز آئی قاسم تیری حالت تو پتہ لگ دے تو لازدہ مہمان ہے فرمایا جی ویر لازدہ مہمان اٹھریا ہوئے نا تے نو ملنا آیا فرمایا بہنہ نو ملے ہیں ملیاں برجائیاں نو ملے ہیں ملیاں تیری آئے نکلے ازادار تے ماتمیاں فرمایا ساریاں نو ملے ہیں تے میرے کول کیوں آئے ہیں تو انہوں ملن آیا فرمایا جب میں نو ملن آیا تے میری مرضی نال مل فرمایا دسو اپنے بستر توٹ کے فرمایا نے میرے بستر تے سام سجاد دے حکم تے قاسم جو ستل نا تے مٹی تے بے کے سجاد قاسم دے جوڑ چمین تے چم کے فرمایا میں قربان ہوں تیرے جوڑ تقسیم ہو جانیں او تیری لاش تے گھوڑے بھاج جانیں او تیری لاش سانو پوری لبڑی کوئی نہیں تیرا ماتم قبول ہوئے اللہ استان دے میں صدقے جاؤں قاسم سرکار تیار ہو کے گھوڑے تے سوار ہو کے میدان آئے رجز پڑے آئے فرمایا میریاں رگاں چا حیدر کرار دا خون ہے بدماش تو انہوں پتہ نہیں میریاں پھوپیاں نالیں حیا نہیں جی آندہ میرے سامنے آؤ میں تو انہوں دساں انہاں دے ارزق نامی ملعون اللہ اندے تلانت کرے اس وڈے پتر نو آکھے جلدی کر وردی پا شہزادے دا سر لیا ایک ٹبے تے حسین دوجے ٹبے تے عباس سرکار دی جنگ پہ بھیدن اس پہلا پتر آیا سرکار فنار دوجا تریجا چوتھا جس لئے چارے مر گئے نا تے آپ وردی پا کے نکلے جڑے غازی دی شجاعت نو جان دے ہو اونا دی ہائے نکلے گی جس لئے آپ نکلے نا اس ٹبے تو عباس تڑپ کے امام دے قدمہ چاہیا ہے سید آدھے روندہ کیوں میں رو کے آدھے روندہ اس تو ہاں ویکھے نا جڑا پیاندہ ہے دے مقابلے چ آج میرا بابا علی ہویا یا میں نو ٹھوریاں بیا فرق ایک کمینہ ٹھڈے پانی پی کے پیاندہ ہے میرا شہزادہ بھوکھا تے تس ہے فرمایا نہ گھبرا تو استاد ہیں شہزادے نو گرداس ادھوں اے سامنے آئے سوار کیتا ہے سرکار نے ادھا وار رد کیتا ہے او دکھا سرکار عباس صد ماریا قاسم گھوڑے دیاں واگاں چاہ
قاسم نے گھوڑے دیاں وگاں چاہیاں، فرمایا زین چو نکل کے وار کر۔ قاسم نے نکل کے وار کیتا ہے، اللہ اکبر، رے نہیں مکی، مکانیوں لڑ کنات دا ہلے ہے، تے ہولے ہولے آواز آئیے سونا پیا لڑ دیں، آج بابی ہوویا تیری جنگ دا مل پہ جاوے، میں صدقے جاواں، ہاتھ نہیں بدنے، زندگی دراز ہوئے، میں صدقے جاواں۔ اے فنار ہویا ہے، عمر ساتھ گھوڑا دوڑایا ہے، باویں دا بچپن ہے، دیاں رگاں چا حیدر کرار دا خون ہے، ایک اللہ توڑے قابو نہ آسی، چواں پاسیو حملے کرو۔ مکانیوں شام دیاں فوجاں دے بدل قاسم تے چھا گئے، جس لئے قاسم چھپ گئے نا تے فروا سین دوڑ کے اکبر دی ماں کھولائیے تے رو کے پیا دیئے دعا مانگنا میں نو قاسم نہیں پیا دس دا، بی بی آدیئے کے کران جڑے لدہ اکبر لتھا ہے میری تے بنائی مک گئی ہے، میں ہون رویا ہون تیری ہائے نکلی، ہون تیری ہائے نسل آباد ہوئے، میں صدقے جاؤں۔ قاسم سردار جنگ پہ کر دیں، کہ ویلے آواز آویا اللہ اکبر، 2 میل تو 3 میل تو حقل آویا اللہ اکبر، حسین آکھنا شاباش سونا پیا لڑ دیں، داد آویا، مکانیوں یک دم ایک کمینے پچھوں ہو کے سرکار قاسم دے سارے چ گرز ماریا، گرز لگ گئے، سرکار زین تو جھکیں، اے سارے جان دیو جتنے شہید لتھیں، ہر شہید امام نو پکاریا، کسی آکھیا مولا میرا چھیکڑی سلام، کسی آکھی ماما میرا چھیکڑی سلام، کسی آکھیا مولا میں لاندہ پیاں، واحد شہید علی قاسم ہے جس امام نو صد نہیں ماریا۔ خیمیاں دے پاسے وے کے پیا دینا اماں میں لاندہ پیاں، میں صدقے ہوں تیری آئے نکلی ہے مکانیاں ہو جڑے ویلے خیمیاں چو کوئی آواز نہیں آیا وات امام نو مخاطب کیتا ہے، رو رو کے پیادے نے یتیم نواز یتیم سمجھ کے تے ہون لاش یتیم تے آواز او تینو واسطہ اکبر اصغر دا میری خیمے لاش پہنچ، حوصلے نال انہوں ناپ لیں ادبان نپی اللہ تینو پیو مانو نصیبوں میں حوصلے نال۔ امیر قاسم دی شہادت ماما برداشت نہیں کی تھی، محمد کی میں برداشت کر سکتے ہیں، رنہ قاسم تے رو کے پیادہ یتیم نواز یتیم سمجھ کے تے ہون لاش یتیم تے آواز او تینو واسطہ اکبر اصغر دا میری خیمے لاش پہنچاواز آئے تا سارے روڑ واسطے او ماتمی بیٹھے او قاسم جھک دے آئے امام نو مخاطب کر کے رو کے پیادل مجبوری بن گئی ہے میرے پھاس گئے نا پیر اور رکابہ وچ میں کزین تو آن لہا ماتم میں صدقے جاؤں میں نوکراں تیری نسل دا نوکراں جدہ ہاتھ ہوئے سینے تے آوے رولے تے رو رو کے پیادل مجبوری ہے میرے پھاس گئے پیر اور رکابہ وچ میں کزین تو آن لہاواں او میڈا کوئی نہیں وارسی آئے او باج تڑے او میڈی تا تو لہنک والا میں صدقے ہوں بڑے آرام نال ایک وین اور کرنا ہے میرے پاس سوے دے روے ہے مکھانی میں نوکراں تیری نسل دا نوکراں میں نوکراں حوصلے نال جی کراں ماتمی مولا دے وسو میں نوکر کھلوتا قاسم جھک دے آئے رو رو کے پیادل مجبوری بن گئی ہے میرے پھاس گل پر اور رکابہ وچ میں کزین تو آن لہاواں او میرا کوئی نہیں وارث توڑی نسل آباد ہوئے جی کراں حوصلے نال مکھانیوں رولے قاسم تے رو کے پیادے نے میرے پھاس گئے پیر اور رکابہ وچ میں کزین تو آن لہاواں میرا کوئی نہیں وارث اچھا تو جڑ بھی ہیں جی میں صدقے
میں صدقہ جاواں باویراں دی گل تساں نہیں سنی پیادے نے کسے پیر پھسے ہوئے کڈے میں صدقہ جاواں رولے قاسم رو کے پیادے مجبوری بن گئی ہے میرے پھس گئے پیر اور کعبہ وچ میں کزین تو آپ لہاوانج میرا کوئی نہیں وارث ہے تیری نسل آباد ہوئے سونی نوکری ہو گئی ایک وین کرنا ہے حوصلے نال ایک وین آخری وین تے دعائے میرے پاس ویک ہے امام ٹردے ہوئے مقتل چاہے قاسم نظر نہیں آیا صد ماری ہے فرمایا قاسم میں نو دسدا کچھ نہیں قاسم دی آواز آئیے مولا میں ستوں یا امام چادر لائیے زمین تے بچھائیے کوئی ٹکڑا چاہ کے رکھے ہے کوئی ٹکڑا چاہ کے رکھے ہے ہاں نہ لاش لائیے ٹورا لگل پاسے لالو آواز آئیے حسین میں دیا لاہتھی کی دیوان فرمایا کون ہے آواز آئیے میں تیرا ویرہ حسنہ میرے پتر وفا کیتی ہے یا کوئی نہ سرکار خیبے آئے چوٹ مستور جمع ہو گئی ہر بی بی رونی ہے سکی ماں آئی ہے ایک ٹکڑا چاندی ہے چم دیئے رکھ دیئے فرما دیئے اے بھی نہیں دوجا ٹکڑا چاندی ہے چم دیئے اے بھی نہیں تریجا ٹکڑا چاہ کے چمے ہیں فرمایا اے بھی نہیں حسین عادل کیا پہ کر دے ہو رلی ہے بی بی رو کے پیا دیئے پئی برگ گلے دیا او چہرے دے مو پتر دا چمڑا ہاوی میں کو نہیں لب دے ماتم حسین ماتم شبیلہ میں صدقہ جاواں لے آوے شبی آونی ہے شبی آونی میں صدقہ جاواں شبی سامنے کرے ہے شبی میرے مولا دی میں سمجھا پچھو آونی بیٹھے رویا نیازے مولا ایک وین دی اجازت دے ویا شبی سامنے لے آوے امیر قاسم دی شبی جلدی سامنے لے آوے مومنہ زیارت کرنی ہے میں صدقہ جاواں ویکھو شبی او شبی میرے سردار دی آ گئی ماں دی حسرت آ گئی جس ماں دا پتر دی اللہ شان دے ٹکڑے ہو گئے میں صدقہ جاواں میں صدقہ حوصلے نال شبی میرے مولا دی آگئی سیارے زیارت کرو اچھا ماتمی مولا دے جلہ ماتم کرنا ہے رلی ہے میری سین رو کے پیا دیئے پئی برگ گلے دیا چہرے دے تے مو پتر دا چمڑا بھی میں کو نہیں لب دے رخسار قاسم حوصلے نال تیری زندگی ہوئے پیو بانو نصیب ہو ماتم حسین نہیں مومن دی کتا لے آج چلو ٹھیک ایک دوجہ بھی دے دیں جیو او دیاں لگا اے نہیں لگا دین لگا میں پھر مارا پروادہ جایا رحمہ گلندی ہاتھ گانے والا رحمہ گلندی ہاتھ گانے والا جڑہ میں آیا پروادہ جایا رحمہ گلندی ہاتھ گانے والا
گانے والا رحمہ گلے دی ہاتھ گانے والا